یہ تے شان خدمتگاران جڑے حضور دے نوکر نے آؤ میں بات درج کراں حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالی علیہ بہت بڑے اللہ دے کامل ولی نے بہت بڑے اللہ دے کامل ولی نے بے وقت مہمان آگے دسترخوان لپیٹی آگیا تے مہمان آگے ایک نان بائی دی دکان ہے انہیں آکیا مہمان آگے نے دسترخوان دے سمیٹیا گیا ہے نان بائی نے جناب کھانا لیا تے جناب مہمانہ دے سامنے اللہ دا ولی بڑا خوش ہویا اللہ دا ولی بڑا خوش ہویا آج منکر کاندنے ولی نبی دے دے کچھ نہیں رب کعبہ دی قسمیں صحابہ کرام نو فرماندے نے اگر آنکھ نکل جائے تے حضور دی بارگاہ دے اندر کوئی مسئلہ پیش آئے تے حضور دی بارگاہ دے اندر صحابہ دا عقیدہ ہے اللہ عطا کر دے پر نبی دے صدقے عطا کر دے اللہ عطا کر دے پر نبی دے صدقے اللہ عطا کر دے میرا تے عقیدہ رب عطا کر دے اللہ تعالیٰ عطا کر دے پر اپنے یار سونے محمد دے صدقے عطا کر دے اے میرا عقیدہ نہیں اعلیٰ حضرت دا بھی عقیدہ ہے اے میرا عقیدہ نہیں حضور داتا علی اجویری دا بھی عقیدہ ہے اے میرا عقیدہ نہیں علی پور دے تاجدار دا بھی عقیدہ ہے اے میرا عقیدہ نہیں حضرت بابا فرید الدین دا عقیدہ ہے اے میرا عقیدہ نہیں فقیر محمد چرائی رحمت اللہ علیہ دا عقیدہ ہے اے میرا عقیدہ نہیں حضرت زید دا بھی عقیدہ ہے حضرت بلال دا بھی عقیدہ ہے حضرت مولا علی دا بھی عقیدہ ہے حضرت عمر پاک دا بھی عقیدہ ہے حضرت عثمان غنی دا بھی عقیدہ ہے حضرت ابو بکر صدیق دا بھی عقیدہ ہے کہ عقیدہ اللہ جو بھی عطا کر دے نبی دے صدقے عطا پیا کر دے حضرات رات توجہ نال سنیا دے حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالی علیہ کل مہمان آگے حضرات کھانا جدو رکھیا گیا برتن لین واسطے آیا آپ نے فرمایا بیلیاں فرمایا کچھ لے کے آیا سی ہون تینوں کچھ دے کے پیجنا مانگ کی منگنا ہے مانگ کی منگنا ہے کہندہ حضور وقت بڑا اچھا گزر رہا ہے فرمایا نانا مانگ کی منگنا ہے ماذ اللہ کہنے نبی ولی کچھ نہیں دین دے او ولی رنگ دین دے تے نبی اللہ دی عطا نال تقسیم کر دے حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ فرمایا مانگ منگل والا کہندہ جی ٹھیک ہے فرمایا نانا مانگ جو منگے گا تینوں عطا کیتا جائے گا کہنے لگا زور پھر مینوں اپنے جیسا بنا دو جیسے تسی ویسے مینوں بنا دو آپ نے فرمایا میں بڑیاں محنتاں کیتیاں نے آندا حضور میں جانا نہیں جب تک مینوں عطا نہیں کرو گے مینوں ذرا ہون اپنے جیسا بنا دو آپ نے اودہ ہاتھ پھڑ لیا جڑا ولی دے ہتھاں وچ آ جائے او دا بیڑا پار ہو جاندا ہے اسے واسطے میں اعلان کرنا چاہنا لج پال پریں تنوں توڑ دے نہیں لج پال او نبی نو یاد کرنے والیا او نبی نال وفا کر جا پھر حضور تینوں کلیاں نہیں چھڈن گے او لج پال پریں تنوں توڑ دے نہیں لج پال پریں تنوں توڑ دے نہیں لج پال پریں جی دی باں پھڑ دے انہوں چھوڑ دے نہیں جی دی باں پھڑ دے انہوں چھوڑ آپ اپنے اجرہ مبارک کے لے آگے 3 دن تو بعد باہر آئے دے وقیا کی اسی طرح غلام جس طرح حضرت خواجہ باقی باللہ رحمت اللہ تعالی علیہ انج دی چال انج دا چہرہ بن گیا اللہ دے کامل والی نے نظر کی تی تے بیڑا پار فرما دیتا لج پال پریں تنوں توڑ دے نہیں